بسم الله شاہ مردا شیر یزدا قوت پروردگار شاہ مردا شیر یزدا قوت پروردگار نا فتا ایدا علی لا سیف لا ذوالفقار تیری بے نیازی دے کامل خدایا جو دیوے تے پتھر جدا دے چھڑے لائے نہ دیوے تے یوسف دے شاہ شاہ نو میراوا دے تو سزا دے چھڑے لائے دارو دے نرمیاں دے ماتا تے خوشی تیری ذات نو صاف نیتا دی تھوڑے کرم چا کرے تا کو ناگار ہور نو تو پاکا دے گھر وچ بنا دے چھڑے لائے سالا لا جلسا بیل کرا با مقام کبے کی وادی سور دے نا خوشاب بھیا دے وفا جلسا مالک مزمل احمد آوان مرحوم آفدران مار نعیم لگ مرحوم آف ماڑی لا زیر رگا جلسا آل نبی اولاد علی پیر سید بابو شاہ ڈاکا آل نبی اولاد علی پیر سید زید عباس گیلانی آستانہ علی چیٹی شریف باری جلسا حضرت امام عارض عزیز شخصیت بہار ثقافت مالک اختر نواز زمان رئیس اعظم آپ کبکی چیف جلسا فخر دان چودھری شوکت یاد رئیس اعظم آپ فرید زیر صدارت جلسا ملک جاوید فیروز امان رئیس اعظم آپ پدران ماوان خصوصی جناب عزت امام زبردار چودھری غلام عباس خان رئیس آپ مغوال جناب عزت امام چیئرمین چودھری ارشد نظر رئیس آپ چک مدو خصوصی تاون دیان علاقہ بہار ثقافت گروہ بہت مہربانی آل نبی اللہ نے پیر سید بابو شاہ ڈاکا تشریف آوری دے میں بیا شکر گزار موسٹ ویلکم مالک شاہ دے بابا
Ah!
Gracias.
فردان چادری شاہ پتا یاد رہی شاہ نواب مرید کیا بات ہے دیدان سوڑے ساکھنے جناب مالک راما نوکے جناب دا مالک کی دار دی تاواشی دا سلطان چودھری ارشد چودھری ارشد
Don't
Yeah.
بسم الله
ترجمة
Thank you.
ਰੱਖਵੇਂ ਕੀ ਜਨਾਬ ਦਾ ਮਾਲਕੀਆ ਕੀ ਜੋੜੀ